نعرہ تکبیر شیر اہل حدیث خطیب عرب و عجم علامہ سید ضیاء اللہ شاہ بخاری صاحب علامہ سید ضیاء اللہ شاہ بخاری صاحب شہزادہ اہل حدیث علامہ ضیاء اللہ شاہ بخاری صاحب دیکھو دیکھو کون آیا پہلے میری آواز دیکھو تے اپنی دیکھو میں کی کیا دیکھو دیکھو کون آیا اور قائد عالم اسلام تشریف لے آئے نے علامہ سید ضیاء اللہ شاہ صاحب بخاری اللہ دے فضل و کرم دے نال جدو پڑھنا نا حضرت شاہ صاحب نے الحمدللہ رب العالمین ذرا مل کے بولے جدو پڑھنا نا میرے سید نے ضیاء اللہ شاہ بخاری تو ماشاءاللہ میں کی کہہ رہا ہوں ان الذي اللہ فرماتے ہیں ان الذين يخشون ربهم بالغيب ان الذين يخشون ربهم بالغیب لهم مغفرة واجر کبیر تے میں سید دے بیٹھے ہاں اہل بیت دا تذکرہ کرنا چاہنا آل رسول دا تذکرہ کرنا چاہنا شیر ربانی حضرت قاری عنایت اللہ ربانی صاحب کتاب واسطے بالکل تیار نے کسی بھی بیدار ہو جاؤ ہوشیار ہو جاؤ اللہ دے فضل و کرم دے نال چند منٹ دو تین منٹ دے بعد حضرت ربانی صاحب کا خطاب شروع ہونے والا ہے پھر میرے استاد محترم استاد العلماء فضیلت الشیخ شیخ محمد اکرم مدنی صاحب درس بخاری ارشاد فرمان کے حضرت قاری محمد اکبر اسد صاحب آج عربی چ خطاب فرمان کے تے میں سید تے بیٹھے ہاں اہل بیت دا تذکرہ کرنا چاہنا زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے شجرا ہکو گھر دا اے اس گل تو منکر سڑدا اے اس گل تو منکر سڑدا اے اے جملہ میں تواڈے کولو خوانا اے سارے بولنا گج کے بولنا بویا چک کے بولنا اس گل تو منکر گج کے آواز نہیں آئی اس گل تو منکر سڑدا اے مومن دا سینہ ٹھردا اے آشان دساواں میں آقا دی دھیاں آشان سناواں میں آقا دی دھیاں زینب زہرا ملسوم سنی پاک رقیا نا اے دھیاں رسول دیاں نال بھیڑا پاک بطول دیاں اے گلشن سائیں سرور دائے اس گل تو منکر سڑ دائے مومن دا سینہ تھر دائے مومن دا سینہ تھر نعرہ تکبیر نعرہ تکبیر شان اہل بیت شان اہل بیت سید ضیاء اللہ شاہ صاحب بخاری ماشاءاللہ ماشاءاللہ آخری جملہ تے میرا سلام ہے میں قائدین دے تواڈے درمیان زیادہ دیر حائل کرنی ہونا کیونکہ میں میزبان آخری جملہ پڑھا گا وہ بھی تا پڑھ رہا سید آ گئے میں کہ میں بھی آل رسول دا تذکرہ کر رہا توجہ فرماؤ آخری جملہ تے میرا سلام ہے تو کیوں جیج رہ گئے تھے آگرا اللہ اللہ توجہ کرنا ذرا آخری جملہ تے میرا سلام ہے چونیاں والیو جدے سینے دے اندر اہلِ بیت دا پیار ہے جدے سینے دے اندر اہلِ بیت دی محبت ہے اللہ دی قسمے میں نہیں ویندا
حضرت قاری محمد اکبر صاحب نہیں ویندے. اللہ دی قسم ہے ساڈا سونا رب ویندا جے. جملہ اینڈ کرا اج ہاتھ لہرا کے دوویں ہاتھ بلند کر کے سینے دا زور لا کے کہنے سبحان اللہ. توجہ اینڈ پتر جزہرا دے حیدر دی نشانی تیار ہو جاؤ. اینڈ پتر جزہرا دے حیدر دی نشانی امی شالو کو حسنین دینانی گچ کے دو بھی اچھا کے آنکھو سبحان اللہ اور سینے دا دور لا کے آنکھو سبحان اللہ. امی شالو کو حسنین دینانی اے رتبہ خدیجہ دا جتنا تو من اے شانو دی اتنا اے رولا سارا زردائے اور جدے سینے تہلے بیت دا پیارے اور جڑا امی عائشہ دا پتر ہے جڑا امی خدیجہ دا بیٹا ہے جڑا امی فاطمہ نال پیار کرتا ہے. ایک واری اٹھ کے کھڑے ہو کے بیگواری دا محبت دا پیار دا اہل بیت نال عقیدت دا سبوں دے دے ہو. میں کہنا ہے اس گل تو مڑ کر تسی دوویں ہتھ چک کے کہنا سڑ دا ہے اس گل تو مڑ کر نہیں بولے اس گل تو من کر دیر حال کرنا کیونکہ میں میزبان آخری جملہ پڑھاں گا وہ بھی تا پڑھ رہا سید آ گئے نے کہ میں بھی آل رسول دا تذکرہ کر رہا. توجہ فرماؤ آخری جملہ تے میرا سلام ہے تو کیوں جیج رہ گئے تھے آگرا اللہ اللہ توجہ کرنا ذرا آخری جملہ تے میرا سلام ہے چونیا والیو جدے سینے دے اندر اہل بیت پیارے جدے سینے دے اندر اہل بیت دی محبت ہے. اللہ دی قسم ہے میں نہیں ویندا حضرت قاری محمد اکبر صاحب نہیں ویندے. اللہ دی قسم ہے ساڈا سونا رب ویندا جے. جملہ اینڈ کرا اج ہاتھ لہرا کے دوویں ہاتھ بلند کر کے سینے دا زور لا کے کہنے سبحان اللہ. توجہ اینڈ پتر جزہرا دے حیدر دی نشانی تیار ہو جاؤ. اڑ پتر جزہرا دے حیدر دی نشانی امی شالو کو حسنین دینانی گچ کے دو بھی اچھا کے آنکھو سبحان اللہ اور سینے دا دور لا کے آنکھو سبحان اللہ. امی شالو کو حسنین دینانی اے رتبہ خدیجہ دا جتنا تو من اے شانو دی اتنا اے رولا سارا زردہ اے اور جدے سینے تہلے بیت دا پیارے اور جڑا امی عائشہ دا پتر ہے جڑا امی خدیجہ دا بیٹا ہے جڑا امی فاطمہ نال پیار کرتا ہے. ایک واری اٹھ کے کھڑے ہو کے بیگواری دا محبت دا پیار دا اہل بیت نال عقیدت دا سبوں دے دے ہو. میں کہنا اس گل تو مڑ کر تسی دوویں ہتھ چک کے کہنا سڑ دا ہے اس گل تو مڑ کر نہیں بولے اس گل تو مڑ کر